فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. لکھ آن بہاراں وچ گلشن تے ول باغ دے مکھ پر دامن نہیں واز مارنی نہیں کسے ماں وانگوں تے پت کہے کہ کسے گل لامنا نہیں
تے جویں لاڈ لڈائے نے ماں پیاری ایویں لاڈ کسے بھی لڈاونا نہیں او دل روندا رہندا اے تاں صاحب کہ جان والے نے مڑ کے آمنا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العزت دا بڑا ہی فضل و کرم ہے، او دی خاص رحمت اور خاص برکت دے نال رمضان المبارک دا پر مقدس اور محترم مہینہ اللہ تعالی نے ایک دفعہ پھر میرے اور تہاڈے مقدر اور نصیب اندر فرمایا ہے۔ دعا کرو اللہ تعالی اس مہینے دیاں رحمتاں برکتاں اور جتنیاں بھی اس مہینے دے اندر اللہ تعالی دیاں نعمتاں ہر رحمت تو ہر برکت تو اور ہر نعمت تو اللہ سانو زیادہ تو زیادہ فائدہ حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالی نے دنیا دا نظام کچھ اس طریقے دا بنایا ہے کہ ہر انسان نال تعلقات وابستہ نے، ہر انسان دے اپنے اپنے مراسم نے، ہر انسان دے اپنے اپنے کچھ رشتے نے، اپنے اپنے کچھ تعلقات نے، اور ہر رشتہ اپنی اپنی جگہ تے اپنی مثال آپ ہے۔ بھائیاں دا رشتہ بڑی عظمت والا رشتہ ہے، لوگ کہندے نے بھرا جڑے نے وہ بندے دیاں باواں ہوندیاں نے۔ بیوی دا رشتہ بڑا عظیم رشتہ ہے، لوگ کہندے نے جنوں بیوی چنگی لب گئی او دی دنیا تے جنت بن گئی، مگر اے سارے رشتیاں تو ایک اتے رشتہ ہے، اے ساریاں محبتاں تو ایک اعلیٰ محبت ہے۔ اس محبت نو ماں دی محبت کیا جاندہ ہے اور اس رشتے نو ماں دا رشتہ کیا جاندہ ہے۔ اے بڑا بابرکت اور بڑا ہی محبت والا ایک رشتہ ہے، اور لوگ کہتے نے جنوں بیوی چنگی لبی او دی دنیا جنت بن گئی تے جنت رب نے ماں دے قدماں وچ رکھ چھڈی ہے۔ اللہ اکبر اللہ۔ دعا کرو آج دی اس میری مجلس اندر جتنے بھی ایسے لوگ آ کے بیٹھے نے جنہ دیاں ماما زندہ نے، اللہ کو دعا کرو ماما دی اللہ قدر کرن دی، خدمت کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ اے بڑی محبت ہے، اے بڑی شفقت ہے۔
ایڈی گوڑی چھاں نہیں ہوندی تے دوجی واری ماں نہیں ہوندی، ایڈی گوڑی چھاں نہیں ہوندی تے دوجی واری ماں نہیں ہوندی، پر پتر پاویں جان بھی منگن ماما کولوں نہ نہیں ہوندی۔ اے ہے ماں دا کلیجہ، اے ہے ماں دی شفقت۔ اگلے دن نا میرے موبائل تے ایک میسج آیا، وہ دے اندر نا ماں دی محبت دا تذکرہ، کہن والا کہندا ہے بندہ باہروں تھکیا ٹٹیا آندا ہے، چہرے تے پسینہ بڑا ہے، جسم تے پسینہ بڑا ہے، تے جلدی نال بیوی دا دوپٹہ پکڑ کے نا تو دے نال پسینہ صاف کر دے، تے وہ کہندی ہے میں ہنے سوٹ پایا سی تسی ہنے ہی خراب کر دیتا ہے، تسی دوپٹہ خراب کر چھڑیا۔ تے جے ماں دا دوپٹہ پکڑ کے بندہ پسینہ صاف کرے، ماں کہندی ہے پتر ایک کپڑا گندا ہے میں تینوں صاف کپڑا لیا کے دینی ہے۔ اللہ اللہ اللہ۔ اور لوگوں ماں دیا جگ تے رشتہ ہی کوئی نہیں، ماں جتنی محبت کرن والا دنیا تے ہے ہی کوئی نہیں۔ دعا کرو جنہ دیاں ماما زندہ نے اللہ قدر دی توفیق عطا فرمائے، اور جنہ دیاں ٹر گئیاں نے اللہ تعالیٰ اپنے والدین واسطے دعاواں کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک دے کئی ایک مقامات تے خالق کائنات نے والدین دی خدمت دا، والدین دی عظمت دا، والدین دی جاہ و حشمت دا بڑا ہی تذکرہ کیتا ہے، لیکن قرآن دے چند ایک مقامات انج دے بھی نے کہ انہاں موقعوں تے خالق کائنات نے صرف ماں دی محبت دا تذکرہ کیتا ہے۔ جیڑی ماں نے قربانی دیتی ہے نا، جیڑیاں ماں نے دکھ تے تکلیفاں کٹیاں نے، اللہ تعالیٰ نے قرآن دے کئی ایک مقامات خاص کر کے انہاں دا تذکرہ کیتا ہے۔ میں اج تہاڈے سامنے اوہی مقامات پڑھ لگا، دعا کرو میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے نوں اودے تے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام دے درود محبت نال پیار نال ذوق نال شوق نال پڑھ لو، جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل خون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَىٰ وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ اللہ اکبر، لا توجہ کرنا، خطرات تیزی وقار غار کرنا، ڈراؤ خالق کائنات دا قرآن بیان کر دے، فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ، فرمایا کائنات دے لوگو اسی انسان اس بات دی وصیت کر دیتی گے، اسی انسان اس بات دا حکم دے دیتا ہے بے والدیہ، اپنے والدین نال نیکی کریا کرے، اپنے ماں باپ دے نال چنگا برتاؤ کریا کرے، اپنے بابے دا خصوصی خیال کریا کرے، اور اپنی اماں دی خدمت کریا کرے۔ اگے کی فرمایا حملتہ امہ وہنًا علی وہن، ورنہ کائنات دے لوگو انسان نو سوچنا چاہیے ایدی ماں نے اینو مشقت در مشقت دے اندر اٹھایا، 9 ماہ
تک ماں نے اپنے بدن اندر تے اپنے پیٹ اندر تھایا مصیبتاں تے پریشانیاں برداشت کیتیاں بڑیاں بڑیاں دمچاں تے بڑے بڑے دکھ برداشت کیتے اللہ اکبر دا میں قربان جاواں اللہ اکبر لا فرمایا انشکر لی بندے نو میں حکم دیتا ہے کہ میرا بھی شکریہ ادا کریا کرے والے والدی کا اور اپنے ماں باپ دا بھی شکریہ ادا کریا کرے اللہ اکبر دوسرا مقام اللہ یہ سورہ لقمان ہے اور دوسرا مقام اللہ دے قرآن دا یہ سورت دا نام سورہ احقاف ہے خالق کائنات فرماتے نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ ثَلَاثُونَ شَهْرًا حَتَّى إِذَا بَلَغَ أَشُدَّهُ وَبَلَغَ 40 سَنَةً قَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى والدي وعلى والدي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين اکبر لا توجہ کرنا درام حضرات ذی وقار خالق کائنات دا قرآن بیان کر دے فرما سی انسان وصیت کر دیتی ہے کس چیز دی بے والدی ہے احسان اپنے ماں باپ دے نال چنگا سلوک کریا کرے حملتہ امہ کرہن ووضعتہ کرہا فرما کائنات دے لوگوں خصوصاً ماں دا خیال کریا کرے کیونکہ ماں نے بڑے دکھ برداشت کیتے نے ماں نے بڑیاں مشقتاں تے بڑیاں پریشانیاں دا سامنا کیتا ہے حضرات ذی وقار ایتھوں کو بندہ باہر نکل جائے کسے باہر مین روڈ تے چلا جائے جاندیا جاندیا بندے دا ایکسیڈنٹ ہو جائے حادثہ ہو جائے دوویں لتاں ٹوٹ گئیاں ایمرجنسی ہسپتال اندر پہنچایا گیا 6-7 ماہ تو بعد ٹرن جوگا ہویا اور جیڑی بھی مجلس اندر بیندا ہے نا یار پوچھ دین یار کوئی انج دا بھی واقعہ تیری زندگی دا ہے جڑا تینوں بھولدا نہیں تینوں ہر وقت یاد رہندا ہے اگوں کہندا ہاں ہاں ایک دن میں اپنے گھروں اپنی بائک تے نکلیا تے روڈ تے جاندیاں میرا ایکسیڈنٹ ہو گیا میریاں لتاں ٹوٹ گئیاں مینوں ویلا نہیں بھولدا کیونکہ اس دن میں موت نو اپنی آنکھاں دے سامنے ویکھی ہے وہ کملیا تو ایک باری ویکھی ہے تیری ماں نے پتہ نہیں کنی باری موت نو ویکھی ہے جدوں دی بچے دی پیدائش دا وقت آیا اودوں ہی ماں دے سر تے موت مڈلان لگ پئی اللہ اکبر میں تے اپنی گناہگار اکھاں دے نال بڑے بڑے واقعے دیکھے نے ایک پاسے بچے دی پیدائش دا وقت نہ تے بیوی بیچاری اپنے خامد دے سامنے ہاتھ بن دیندی ہے مینوں اللہ بات معاف کریا دے پتہ نہیں زندگی رہنی ہے کہ نہیں رہنی تے جی اللہ تعالی خیر سلامتی بیٹا دے دے وے تے میں ٹر جاواں تے میرے بچے دا پورا خیال کریا دے تے موت اکھاں دے سامنے ماں ویکھدی پئی ہے تاں رب کائنات نے فرمایا ورنہ اپنے باپ دا بھی قدر کرو اپنی ماں دا خصوصاً احترام کریا کرو اللہ اکبر اللہ حضرات ذی وقار نہ باپ نو تنگ کر نہ اپنی ماں دا دل دکھایا کر اللہ اکبر رب نے ماں
نہ دکھا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا، اپنی جنت کو خدا کے لیے دوزخ نہ بنا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا، باپ کے پیار سے اچھی کوئی دولت کیا ہے، باپ کے پیار سے اچھی کوئی نعمت کیا ہے، ماں کا چل جو سلامت ہے تو دولت کیا ہے، وہ ماں دے آنچل تو ساری دنیا دی دولت قربان کیتی جا سکتی ہے۔ اللہ اکبر اللہ، باپ کے پیار سے اچھی کوئی نعمت کیا ہے، ماں کا چل جو سلامت ہے تو دولت کیا ہے، وہ یہ ہے راضی تو نبی راضی ہے، راضی ہے خدا، وہ یہ ہے راضی تو نبی راضی ہے، راضی ہے خدا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا۔ اللہ اکبر اللہ، خالق کائنات دا قرآن بیان کر دے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، ووصینا الانسان بوالدیہ احسانا، حملته امه کرہا ووضعته کرہا وحمله وفصاله 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا، قدرات ذی وقار غور کرنا، ڈراؤ، محبت بڑی ہے لیکن ماں دی محبت دا بولو کوئی مقابلہ کر سکدا نہیں کر سکدا۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا، قدرات ذی وقار غور کرتے جانا، ڈراؤ، میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار نال تے غور نال اپنے دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ۔ میری گل تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے کول ایک بندہ آیا، عرض کردا محبوب سنیا، من احق الناس بحسن صحابتی، اللہ دے پیغمبر مینوں ایک گل تے دسو نا، لوگاں دے وچوں سب تو زیادہ اگر میں نیکی کر سکنا تے کدے نال کر سکنا، پوری کائنات وچوں میں سب تو زیادہ اگر عزت کر سکنا، احسان کر سکنا تے کدے نال کر سکنا، میرے پیغمبر فرماتے نے امو کا اپنی ماں نال نیکی کر، وہ کہندا ثم من، پھر کدے نال، میری آقا فرماتے نے امو کا اپنی ماں نال نیکی کر، وہ پھر کہندا ثم من، پھر کدے نال، میری آقا فرماتے نے امو کا اپنی ماں نال نیکی کریا کر، اللہ پھر کہندا محبوبہ پھر کدے نال، میری آقا فرماتے نے اپنے ابے نال بھی نیکی کریا کر، اپنے باپ دا بھی خیال کریا کر۔ فیصلہ بادی اس حدیث اندر میرے پیغمبر نے محبت دے 3 درجے ماں نو دے دیتے نے، خدمت دے 3 درجے ماں نو دے دیتے نے، کیوں دیتے نے؟ وہی بندہ یہ نہ کہے کہ میرے پیغمبر نے غیر انصافی کی تھی، نانا
تیرے پیغمبر نے غیر انصافی نہیں جے کیتی. حضرات ذیوقار محبت دیتے ن درجے, خدمت دیتے ن درجے. میرے پیغمبر نے ماں نو 3 تام دیتے نے کیونکہ 3 قربانیاں بھی کلی ماں نے دتیاں نے, 3 پریشانیاں بھی کلی ماں نے کٹیاں نے. کیڑیاں کیڑیاں پریشانیاں؟ سب تو پہلے نمبر تے تینوں اپنے پیٹ اندر اٹھایا تے ماں نے اٹھایا. اللہ اکبر, تینوں اپنے پیٹ اندر 9 ماہ تک جگہ دیتی تے ماں نے دیتی. اللہ اکبر, اللہ میں قربان جاواں. اور دوسرے نمبر تے تینوں جنم دیتا تے تیری ماں نے جنم دیتا. تیری جنم دیاں تکلیفاں برداشت کیتیاں تے تیری ماں نے کیتیاں. پیدائش دے وقت تے دکھ اٹھائے تے تیری ماں نے دکھ اٹھائے. اللہ اکبر. تے تیسری قربانی تینوں اپنی چھاتی تو دودھ بھی پلایا تے تیری ماں نے پلایا. تیری کتاب دا انتظام بھی کھویا تے تیری ماں دی گودی وچوں ہویا. اللہ اکبر. اللہ او جدو تو بالکل چھوٹا جیا سے, نہ ٹر سکدا سے, نہ بول سکدا سے, کچھ نہیں سی کر سکدا, او تو بس رونا تیرا کم سی. تیری ماں آپ ہی دوڑ کے تیرے کول آ جایا کرتی سی. اللہ اکبر. اللہ رحمت مجسمی دورہ بن کے کوئی آ گئی. جدو بچہ رویا نا, رحمت مجسم دورہ بن کے کوئی آ گئی. جس کی شفقت دیکھ کر ہوش و خرد شرما گئی. رونے والے کو ادھر آئی ادھر بہلا گئی. رونے والے کو ادھر آئی ادھر بہلا گئی. کیوں نہ ہو اس کی ادا سے اس کا مطلب با گئی. اللہ اکبر. اللہ اکبر. اللہ کوئی دیوانی ہے, کوئی دیوانی ہے, ہر دم لوریاں دیتی ہے یہ. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات ذیوقار, ایک ہی دم میں اس کی اماں کو سمجھ لیتی ہے یہ. بچہ ماڑا جا روے, ماں کہندی آش ہے منگدا پیا, کسے نو پتہ نہیں لگدا, ماں نو لگ جاندے. ایک ہی دم میں اس کی اماں کو سمجھ لیتی ہے یہ. کوئی دیوانی ہے لوریاں دیتی ہے یہ. اللہ اکبر. اللہ توجہ کرنا ذرا میری گل تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے ہیں اللہ رب العزت نے مینو جنت دکھائی. بخاری شریف اندر روایت موجود ہے. آقا فرماتے ہیں میں جنت دی سیر کردا پیا واں, اس دوران میں کی ویکھی ہے, مینو جنت دے باغات اندر قرآن دی تلاوت سنائی دتی ہے. انج لگدا جویں کو قاری قرآن دی تلاوت کردا تے جنت دے وچ بیٹھ کے کردا ہے. میں جبریل نو آکھیا جبریل آ کی ماجرا ہے, قرآن دی تلاوت دی آواز کتھوں آندی پئی ہے, اے کیڑا قاری ہے خوش نصیب جڑا جنت دے اندر قرآن پڑھدا پئی ہے. تے حضرت جبریل ادا کردے نے محبوبا اے تواڈا پاک صحابی حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ نے وہ جنت دے اندر قرآن دیاں تلاوتاں دیاں آوازاں انہاں دیاں گونجدیاں نے. اللہ اکبر. اللہ اگلے لفظ مصنف عبدالرزاق اندر موجود نے. میں پوچھا جبریل وجہ کیا ہے, آخر جنت دے اندر آواز آئی تے کیوں آئی, تلاوتاں جنت گونجیاں تے کیوں گونجیاں نے. حضرت جبریل ادا کرتے نے محبوبا اللہ تعالی نے اس تواڈے صحابی دی آواز جنت اندر تا پہنچائیے. کانا ابر الناس بی امی, یہ پوری کائنات اندر سب تو ود کے خدمت کردا ہے تے اپنی ماں دی خدمت کردا ہے. اج ماں دی خدمت کرن دی وجہ تو اللہ تعالی نے دی آواز جنت دے اندر پہنچا دتی ہے. اج دیاں تلاوتاں جنت گونجدیاں پیاں نے. اللہ اکبر. اللہ میں قربان جاواں, نہیں
समझ जाइए। एक और हदीस ते तवज्जो करना हो मेरी को तुसां दे पीर मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरात जी वकार मेरे पैगंबर ने फरमाया एक सहाबी मेरे पैगंबर दे कोल आ गया अर्दा करदा सोने महबूबा मैनू दसो ना मैं नेकी के नाल करा। आप फरमाते ने क्या तेरी मां जिंदा है? जी महबूब मेरी अम्मी जान घर अंदर मौजूद ने ते जिंदा ने। मेरे आका फरमाते ने फ़अल ज़िम्मा फ़अल लफ्ज़ पे गौर कर लो फरमाया फ़ा सही रवायत है इब्ने माजा अंदर मौजूद है निसाई अंदर मौजूद है अल्लाह हसन सनद नाल मौजूद है। मेरे पैगंबर फरमाते ने फ़अल ज़िम्मा फ़अल ज़िम्मा फ़इन्नल जन्नत तहत रिजलिहा फरमा अपनी मां दी खिदमत नु लाजम पकड़ ले क्योंकि रब्बे कायनात ने जन्नत तेरी मां दे कदमां दे थल्ले रख छड़ी है। अल्लाहु अकबर अल्लाह मैं कुर्बान जावा ओ कमलिया ए मां है तेरी ए दे कदमां दे विच जन्नत है ए दी खिदमत अंदर जन्नत है और जे दी खिदमत नाल जन्नत लबे ओनु तू गालियां करदा फिरना और जे दी खिदमत नाल तेरे ते रब राजी होवे अज तू ओनु झूठा कहना बीवी नु सच्चा कहंदा पिए ना ना इंज ना करया कर मां नाल मोहब्बत कर मां नाल प्यार करया कर रब्बे काबा दी कसम कायनात ते इन्ना प्यार तेरे नाल कोई रिश्ता नहीं करदा जिन्ना प्यार तेरे नाल मां कर दी है। अल्लाहु अकबर अल्लाह ए साडे इलाके दे अंदर एक वाकया पेश आया मां दे नाल बदबख्त बेटा लड़न लग पिया लड़ाई करन लग पिया लड़ाई करदियां अल्लाहु अकबर पिंड दा माहौल है पिंड दा ते पिंड दे अंदर हुंदे ने रोटियां लाण वाले तंदूर औरतां ने बनाए हुंदे ने उस बदबख्त ने लड़दियां अपनी मां नू धक्का दिता ते मां बेचारी समझ ना सकी उस तंदूर अंदर जा पई उस अंदर अग बलदी पई सी सारा चेहरा जल गया सारे हाथ जल गए। अल्लाहु अकबर अल्लाह लोग दौड़े जल्दी जल्दी थाने इत्तला की गई थाने दे विचों SHO आया उन्हें देखिया मां जख्मी हालत अंदर करीबी हॉस्पिटल अंदर तिब्बी इमदाद वास्ते पहुंचाया गया। वो कहने लगा मां दस तेनू किन्ने धक्का दिता है मैं ओदे ते पर्चा करा ते मां अपने बेटे दे चेहरे वल वेखदी है अखां चों आंसू बहांदी है ते रो के कहंदी है SHO साहब मैनू किसे ने कुछ नहीं आखिया मैं ते आपे ही डिग पई सा मैं ते आपे ही डिग पईया। अल्लाहु अकबर अल्लाह एडी गूड़ी छान नहीं हुंदी दूजी वरी मां नहीं हुंदी ओए पुत्र भावें जान भी मंगण मामा कोलों ना नहीं हुंदी। अल्लाहु अकबर अल्लाह तवज्जो करना बेरा मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब दे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाहु अकबर अल्लाह तवज्जो करना खदरा तेजी वकार गौर करना बेरा की पुछने मां दियां शक्कतां की पुछने मां दियां मोहब्बतां अल्लाह दी कसम कायनात अंदर इतना प्यार करने वाला और कोई नहीं हो सकता जितना प्यार करने वाली मां है। अल्लाहु अकबर है तुहाडे करीब ननकाना साहब एक शहर है ये तकरीबन अज तो को 5-6 साल पहले दा वाकया मैं ननकाना दे अंदर तकरीर करने वास्ते गया ते तकरीर तो बाद ना बैठिया एक मातर साहब मेरे कोल करके गल्लां कर लग पे एवें वालिदैन दी गल छिड़ पई ते कहंदे ने जे इत्थे एक बुढ़ी जी औरत रहिंदी है ना ओदा कोई को बेटा है ना होर कोई बेटी ना होर कोई बेटा इको बेटा अल्लाह खामद ओदा फौत हो गया है वो अपने बेटे दे घर दे विच ही रहिंदी है ओदा बेटा सूदी कारोबार करदा है ते हफ्ते को बाद 10 को दिना बाद ज्यादा तो ज्यादा महीना गुजरदा है महीने बाद वो अपनी मां नू कुटदा है अपनी मां नू गालियां कढदा है अपनी मां नू मारदा ते धक्का दे के घरों बाहर कढ के ते दरवाजा बंद कर लैंदा है ते मां कदी दे दरवाजे ते 5 दिन कदी ओदे दरवाजे ते 10 दिन कदी ओदे दरवाजे ते 15 दिन 15-20 दिन गुजरते ने ते दोबारा अपने बेटे दे घर अंदर आ जांदी है फिर को महीना 1.5 महीना गुजरदा है फिर मारदा ते
फिर चली जाती। एक दिन ना मैनू बाजार च जांदियां मां मिल गई। मैं आख्या मां जी मैं एक गल पूछना चाहना वा, मैं बड़ी देर तो वेखदा पिया वा बेटे दी ते तुहाडी लड़ाई हुंदी है, वो तुहानू मारदा ते घरों कर देंदा, तुसी फिर 15 कुछ दिनां बाद आ जांदे, दी वजह क्या है? जो मारूं लग पई और रो के कहंदी है वे पुत्रा गल सलंदर है वे, मेरा इको इको बेटा है पर सूदी कारोबार करदा है, मैनू रब कोलों बड़ा ही डर लगदा है ते मैं अपने बेटे नू रोजाना समझानी आ बेटा तू सूदी कारोबार ना करया कर। ते मेरा बेटा जदों तंग आ जांदा मेरियां गल्लां तो फिर मेरे नाल डर लग जांदा ते मैनू धक्के दे के कारोबार कर देंदा है। ते मैं 10 दिन इहदे दरवाजे ते 10 दिन इहदे दरवाजे ते गुजार नहीं आ, लेकिन क्योंकि खोर मेरा औलाद कोई नहीं, खोर मेरा बेटा कोई नहीं, ते मैं 15 को दिन बाद दोबारा ये सोच के अपने बेटे दे घर अंदर आ जानी आ, चलो कोई गल नहीं मेरे नाल लड़दा रहिंदा है पर मैनू दिसदा ते रहिंदा है, मैनू नजर ते आंदा रहिंदा है। और लोगों वध मांदे प्यार नालों किसे दा प्यार नहीं, मां जैसा दुनिया ते कोई गम खार नहीं, मां एक ऐसी गए अजीम कसती वो लगे मामा बाजों अपनी बिगानी बसती। और रब्बे काबा दी कसम वो जिस घर विच बंदे ने बचपन गुजारिया खोवे जदों मां तुर जाती है तो उस घर दियां इट्टां भी बंदे नूं पराइयां लगन लग पैंदियां ने, उस घर दियां दीवारां भी बंदे नूं बेगानियां लगन लग पैंदियां ने। जदों प्यार करन वाली मां तुर जाती है वो बद मां दे प्यार नालों किसे दा प्यार नहीं, मां जैसा दुनिया ते कोई गम खार नहीं, मां एक ऐसी है अजीम कसती वो लगे मामा बाजों अपनी बिगानी बसती। लब जाए मां जिथों ऐसा कोई बाजार नहीं, बद मां दे प्यार नालों किसे दा प्यार नहीं। काल अल्लाह खुदाला व वसैनल इंसान बिवालिदैहि इहसाना हमलतहु उम्मुहु कुरखन व वज़अतहु कुरा। अल्लाह अल्लाह मां तो बद के कौन मोहब्बत करने वाला। अगले दिन ना मैं एक किताब अंदर एक गल पढ़ रहा सा, अल्लाह बंदा सी ना तो दी पहली शादी हुई, एक बेटा रब ने अता किया ते मां फौत हो गई, मां फौत हो गई उन्हें दूसरी शादी कर ली। अल्लाह अकबर अल्लाह बीवियां लब जांदियां ने पर मामा लभदियां मामा नहीं लभदियां, उन्हें दूसरी शादी कर ली। अल्लाह अकबर दिन गुजरते रहे गुजरते रहे गुजरते रहे। एक दिन बाप कहंदा बेटा मैनू एक गल ते दसना, पहली तेरी मम्मी ते हुण दी तेरी मां कोई इन्हां दोवां च तेनू फर्क भी नजर आया? पहली तेरी मां ते हुण वाली तेरी मां दोवें बराबर ने कि कोई फर्क है? वो कहने लगा अबू जी फर्क सिर्फ इन्ना है कि पहली मम्मा जिहड़ी सी ना मेरी पहली मां वो झूठी सी ते ए मां सच्ची है, वो झूठ बोलती सी ते सच बोलती है। वो सुन के हैरान हो गया परेशान हो गया, अज तक इंज दी गल किसी ने नहीं की, एक केड़ी गल को जल्दी जल्दी कहना बेटा दस ते सही ना। अगो कहंदा बाबा गल सिलंदरे दे पहले मैं घरे खेलिया करदा दौड़िया करदा चीज़ां तोड़िया करदा खेल के अंदर नुकसान करिया करदा ते मेरी मां मैनू कहंदी पुत्र बाद आ जा, जे तू बाद ना ते मैं शाम नूं तेनू खाना नहीं देना। ते जदों शाम पैंदी ते मेरी मां मैनू लभ के ते बिठा के ते मैनू खाना खवांदी, झूठ भी बोलदी ते खाना भी खवांदी। हुण दी मां जिहड़ी है हुण भी मैं भजना वा हुण भी मैं खेडना वा ते मेरी मां मैनू कहंदी है बेटा बाद आ जा, जे बाद ना ते शाम नूं रोटी नहीं लभेगी। बाबा अज 2 दिन हो गए रोटी नहीं खाधी, अज 2 दिन हो गए रोटी नहीं खाधी। पहली मां जड़ी है झूठी सी, ये मां सच्ची है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। अल्लाह को अकबर ता फकीर ने सदामा लगाइया है, अल्लाह को अकबर ता गुनाहगार बंदे ने एक
ایک ماں دی جدائی دا صدمہ لے کے صدامہ لگا دتیاں نے ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں ماں جسد نیت کوئی غم خار نہیں اللہ اکبر اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ امام محمد بن سیرین رحمت اللہ کے تعالی فرماتے نے کائنات دے لوگوں مینوں پیدا کرن والے رب دی قسم مینوں پیدا کرن والے رب دی قسم میں کدی اپنی ماں دے سامنے اونچی آواز نہ نہیں بولیا میں اپنی امی دے سامنے جدوں بولنا ہوڑی بولنا کتی اونچی بولنا تے رب ناراض ہی نہ ہو جائے اور فرماتے نے لوگوں مینوں پیدا کرن والے رب دی قسم میری ماں گھر وچ موجود ہوے تے کدی میں مقام دی چھت تے نہیں چڑھیا کدی ایسا نہ ہوئے میرے پیر ماں تو اونچے ہو جان میرا رب ناراض نہ ہو جائے اور فرماتے نے مینوں اللہ دی قسم میں کدی اپنی ماں تو پہلا کھانا نہیں کھادا میں جدوں دی کھانا کھانا پہلے اپنی ماں نو کھانا کھلانا تے میں بعد اندر کھانا کھانا اور فرماتے نے مینوں اللہ دی قسم میں کدی بھی اپنی ماں دے برتن دے وچ کھانا نہیں کھادا یعنی جس برتن چ میری ماں کھانا کھاندی ہے اس برتن چ میں کھانا نہیں کھاندا لوگوں اے نہ سمجھیا جے کہ میں اپنی ماں تو نفرت کرنا نہیں میں نفرت نہیں کردا اس واسطے میں کھانا نہیں کھاندا ہو سکدے کسے چیز تے میری ماں دی نظر کھوے تے میری ماں کھانا چاہتی ہوے تے میں لقمہ اٹھا کے کھا لواں تے رب ناراض نہ ہو جائے اللہ کتے یہ نہ کہہ دے کہ تیری ماں نو یہ چیز پسند سی تو کا تو کھا لئیے اللہ اکبر ان ماں دا احترام کیا جاندا ہے ان ماں دا قدر کیا جاندا ہے اور لوگوں اے پھر عظمت رب نے دتی ہے نا کہ جڑا ماں تو اچھی نہیں بولیا جڑا ماں تو پہلے کھانا نہیں کھاندا جڑا ماں دی موجودگی چ مقام دی چھت تے نہیں چڑھدا اج اس امام ابن سیرین نو دنیا تو گیا کئی صدیاں بیت گئیاں نے لیکن اج بھی مسجد عائشہ دے اندر اج بھی فیصلہ آباد دے اندر امام ابن سیرین دا تذکرہ ہوندا پیا امام ابن سیرین دا نام بلند ہوندا پیا کیوں بلند ہوندا ہے کیونکہ انہیں ماں دی خدمت کر کے دکھائی ہے تو بھی خدمت کر اپنی ماں دی تو بھی عزت کر اپنی ماں دی امام احمد ابن حنبل رحمت اللہ کے تعالی دے بارے میں پڑھیے امام احمد ابن حنبل رحمت اللہ کے تعالی آکھیا کرد سن میں اپنی ماں دا نوکر ہاں میں اپنی ماں دا غلام ہاں اپنے آپ نو ماں دا غلام آکھیا کردے سن یارے بھی تے لوگ سن آج اخبارات اٹھا کر کے دیکھو کتے کوئی ماں نو گالیاں کر رہے ہے کتے کوئی ماں نو مار رہے ہے کتے کوئی بیوی پیچھے ناک کے ماں نو تکے دے کے کروں کردہ پہ ہے اور ظالمہ تینو رب کو ڈر کیوں نہیں لگدا یہ تے تیری ماں ہے میرے پیغمبر نے فرمایا بڈی ماں سفید بالا والی ہاتھ چک کے دعا کرے اللہ فرماتے نے تیرے ہاتھ خالی موڑا مینوں شرم آندی ہے اور رب نو حیا آ جاندا ہے رب قدر کردا ہے تو قدر کیوں نہیں کردا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میرے گوتسان دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کرتے جانا دراؤ نبی پاک علیہ السلام اپنے صحابہ کرام رضوان اللہ علیہ کی مجمعین سے نال جا رہے نے سفر کردیاں میرے پیغمبر کجار جی جگہ تو گزرن لگ پے اللہ اکبر قریب ایک قبرستان ہے میرے پیغمبر چل اس قبرستان کے اندر تشریف لے کر کے چلے گئے اللہ اکبر ایک قبر سے بیٹھ کر کے میرے پیغمبر روح لگ پے میرے پیغمبر دیاں آنکھاں برسن لگ پیاں میرے پیغمبر دیاں آنکھاں چوں خنجر نکلن لگ پے اللہ اکبر میرے پیغمبر
मैनू रोंदियां देख करके मेरे पैगंबर दे सहाबा भी रोन लग पे। काफी देर मेरे पैगंबर रोंदे रहे। अल्लाह को अकबर। फिर नबी पाक उठे ने और अपने चेहरे तो आंसू साफ कर दिया मेरे पैगंबर प्यारे ते हल्की हल्की अंदाज नाल टुरदे पैने। एक सहाबी ने जसारत की थी और जसारत करके पुछा महबूब सोनिया जरा सानू भी ते दसो ना एक किस खुश नसीब दी कबर जिहदी कबर दी अज इन्ने आंसू बहा दिते ने अज जिथे बह करके रोंदे रहे हो ते मेरे पैगंबर हिचकियां भर के फरमाते ने मेरे सहाबियो ये मेरी अम्मी दी कबर है, ये मेरी वालदा दी कबर है, ये मेरी अम्मा जान दी कबर है। अल्लाह को अकबर। बचपन दे अंदर मेरी मां मैनू जुदाइयां दे करके चली गई है। अल्लाह को अकबर। में कुर्बान जावा हजरत जी वकार ए जे मां दी ममता ते मोहब्बत और मेरे पैगंबर दी मां दी जुदाई अंदर रोंदे नजर आते ने। और मेरे पैगंबर मां दी मोहब्बत और प्यार नू याद करके रोंदे नजर आते ने। अल्लाह को अकबर। अल्लाह वाला कंदा अजमता की सुनावा मां दिया उतार दिंदिया ने दुबावा मां दिया अजमता की सुनावा मां दिया। और रो पे हजरत मोहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम। और रो पे हजरत मोहम्मद मुस्तफा याद जद आया वफावा मां दिया याद जद आया वफावा मां दिया। अल्लाह को अकबर। लाओ खाल के कायनात दा कुरान बयान कर दे। अल्लाह फरमाते ने ववस्सैनल इंसाना बिवालिदैहि इहसाना हमलतहु उम्मुहु वहनन अला वहनिन वफिसालुहु फी आमयिन अनिश्कुर ली वलिवालिदैका इलैयल मसीर। अल्लाह को अकबर। तवज्जो करना दराओ मेरी मजलिस के अंदर जिन्ने लोग करके बैठे हो जिथों तक मेरी आवाज जाती पई है सुनने वाले हर बंदे मैं मुखातब करके कवांगा टेप रिकॉर्ड हुंदी पई है मोबाइलों के जरिए मेरी गुफ्तगू दुनिया के किसी ऐसे बदबख्त तक पहुंच जाए जेड़ा अपनी मां का दिल दुखांदा है अपनी मां नू तंग करदा ते परेशान करदा है। अज जो काड़े तो आने वाला मेहमान हाथ बन के गुजारिश करना चाहता है अगर तू वाकईतन कदर करने अल्लाह दे कुरान दी अगर वाकईतन तू सही माने अंदर मुसलमान है अज अपने दिल नाल वादा करके जा तू मां दे पैर जाते ही फड़ लवेगा तू जाते मां दे कदमां च बह के रोन लग जाएगा और मां नू कहेगा अम्मी मेरे को जड़ी गलती हो गई है मैनू माफ कर दे। और लोगों मैनू पैदा करने वाले रब दी कसम है बंदा बाहरों थकिया ते टुटिया ते परेशानियां दा करे पहुंच दे ते बंदे दे काम आड़े ने रुके ने ते खुंदे कोई नहीं। मेरा ईमान कहंदे मां तेरी नमाजी खोदे मां तेरी मबाके दोदे किसे बल जान दी लोड़ कोई नहीं ना तेरा एमपीए गल सुने ना तेरा मैंने गल सुने ना एमपीए बल जा ना मैंने बल जाओ अपनी मां दे कदमां च बह जाओ ते रोक के अम्मी मैं फलां काम करना चाहना ते काम नहीं हुंदा पिया तेरा अल्लाह नू कह दियो ना तेरी मां जदों हां मार के रब अगे गुजारिश करेगी रब्बे काबा दी कसम है रब्बे ना तेरी मां दी मन के तेरे सारे काम पे सीधे कर छड़ेगा। मां दी पूरे तो आमा दा कमलिया अल्लाह अकबर। अल्लाह शेरे पाकिस्तान मौलाना मंजूर अहमद दुआ करो अल्लाह उन्हां दी जिंदगी दराज फरमाए। जदों मां उन्हां दी फौत हो गई है ना
दुनिया तो चली गई ते जदों कबर अंदर उतारन लगे ते पैरां वाल खलो के ना ते पैरां नूं घुट के फड़ के कहंदे ने अज दुआवां दा डीपू बंद हो गया है, अज दुआवां दा डीपू हमेशा वास्ते बंद हो चुकी है। मां दी कदर पुछना चाहने ते पुछो ना करो जेड़े सारी रात रोड़ां ते फिरदे ने, जेड़े सारी रात बाजारां दे अंदर सारी रात गंदे मंदे रस्तियां तो गुजरते ने ते पिछे दुआ करने वाली मां नहीं हुंदी। पुछो ना करो मां दी कदर क्या है, मां दी असमत क्या है। अल्लाह को अकबर, अल्लाह तवज्जो करना, खतरा तेजी वकार गौर कर दे जाना डराओ। अजे भी तेनू समझ नहीं आई ते आ मैं तेनू मक्के ले करके जावा, आ मैं तेनू मक्के ले जावा और मैं तेनू दसा कि मां दा दर्द की होता है, आ मैं तेनू दसा कि मां दी कैफियत ममता दी की होया कर दी है ना। बुखारी शरीफ अंदर बात मौजूद है। मेरे को तुसां दे पीर मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर ने फरमाया, आका फरमाते ने जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नो रब्बे कायनात ने हुक्म फरमाया, ए मेरे पैगंबर अपनी बीवी ते अपने बच्चे नु नाल ले करके निकल पाओ ते जिथे जिबरील कभी उथे जा करके नाल बैठा के वापस आ जाओ। हजरत इब्राहीम पैगंबर तैयारियां कर लेंदे ने और तैयारियां करके चल पे निकल पे। सफर करदियां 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 मक्का मुकाम आ गया जिथे अज मक्का मुकरमा आबाद है, जिथे अल्लाह दा घर खाने काबा ते रौनकां लगियां होईयां ने। अल्लाह को अकबर, अल्लाह तवज्जो करना डराओ। हजरत तेजी वकार मेरे पैगंबर फरमाते ने उस मुकाम ते जनाब इब्राहीम पहुंचे, बीबी नु उतारिया, बीबी नु बिठा दिता रब दे घर दे करीब ते जनाब इस्माइल छोटे जे बच्चे ने चुक करके ते विच गोदी दे लिटा दिता, लिटा के ते थोड़ा जा पानी को रख दिता, कुछ खजियां को रखियां और कुछ जनाब सत्तू रखे ते रख करके हजरत इब्राहीम पैगंबर बिन बुलाए वापस तुर पे। एक कदम, दो कदम, 10 कदम, 15 कदम चले। अल्लाह सैयदा हाजरा परेशान हो गईया, पता नहीं मेरे कोलों को गलती हो गई है जो मेरी गलती दियां सजावां देने वास्ते मैंने जंगल अंदर छड़ दिता है। अल्लाह जदों वेखिया रब दे पैगंबर वापस तक नहीं मुड़दे पे, बच्चे नु जमीन ते लिटाया ते दौड़ करके अगे वधिया पर जाके ते बड़े अदब नाल जनाब खलीलुर रहमान पैगंबर दा दामन पकड़िया और दामन पकड़ के फरमातियां ने अल्लाह दे पैगंबर किथे छड़ के जाते पे हो। अगर मेरे कोल को गलतियां हो गईयां ने मैं तुहाडे कोल माफी मंगदी पईया ते जे तुसी मैनू गलती दी सजा ही देनी है मैनू सजा दिओ पर मेरे बच्चे नू ते सजा ना दिओ। मेरा ते गुजारा ते किवें होना है, मेरे बच्चे दा गुजारा नहीं होएगा। बंदा ते बंदा रह गया, कोई जानवर तक इत्थे नजर नहीं आंदा पिया। फैसला बादिया एक कानून है कुदरत है, बंदा अपने पूरे जिस्म ते कंट्रोल कर सकता है लेकिन अखां दे आंसुआं ते बंदे दा कंट्रोल नहीं होया करदा। वे जदों बरसदियां ने बस बरस जाया करदियां ने, वे जदों बहदियां ने बस बह जाया करदियां ने। अल्लाह को अकबर ते जनाब इब्राहीम पैगंबर रोन लग पे, अखां तो आंसू टुरन लग पे। अम्मा समझ गईयां और फरमातियां ने आ अल्लाह को अमरा कभी आदा क्या अल्लाह दे हुक्म नाल छड़ के जद फरमा जी जी हाजरा पर केदा दिल करदा 85 बरियां तो बाद पुत्र नूं जंगल अंदर छड़ के चला जाए, किसे दा दिल नहीं करदा लेकिन मैं अपने रब दी रजा दे खातर भी काम करदा पिया वां। पर मैं फिर घबराम दी लोड़ कोई नहीं, तुसी चले जाओ, अल्लाह साडियां आपे हिफाजत फरमा लवेगा। जनाबे हाजरा वापस बच्चे वाल जांदियां पईयां ने, हजरत इब्राहीम पैगंबर अपनी सवारी वाल वापस जांदे पे ने। फैसला बादिया बेटे आखर बेटे होया करदे ने, औलादां औलादां होया करदियां ने। अल्लाह को अकबर जांदे अगे नु पैने पर रब दे पैगंबर दियां दिल दियां नकेला पिछे नु खिंचदियां पईयां ने। हाय बेटा चन वर्गा पुत्र लेकिन अपने रब दी रजा दी खातर चले जा रहे ने। टुरदे गए सवारी नाल ले लई, काफी दूर चले गए। जदों अंदाजा
تو انہوں پتہ نہیں لگے گا جب واپس چہرہ پھیریا تے چہرہ پھیر کے کی ویکھدے نے کالے پہاڑا دی اندر جنگل بیابان دے اندر ایک عورت نے اپنا بچہ اپنی گودی اندر لٹایا تے بے یارو مددگار ہے اللہ اکبر سبب دے بندن ٹوٹ گئے اکھاں تو چھلک کر کے خنجر نکل آئے تے جدو آنسو نکلے تے رب دے خلیل نے چیخاں ماریاں آسمانہ بال فرماتے نے ربنا انی اسقلت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوی الیہم مولا کریم تیرا آرڈر من کے میں اپنے بچے تے بیوی نو چھڈ کے جاندا پیا واں اللہ میں دعا کرنا اج تے کچھ نہیں نظر آندا مولا کریم رونقاں نہ چھڈی رونقاں نہ چھڈی تے مولا کریم اج انہاں نو پانی نہیں لبدا اللہ انہاں نو پھڑاں دا رزق دے چھڈی واہ خلیل تو کڈے درد نال دعا منگی ہوئے گی وہ پتہ لگا اگر باپ رو کے درد نال بیٹے واسطے دعا منگے رب رد نہیں کردا ویکھ بیٹے دی محبت اندر کیویں تڑپ کے خلیل بولے تے رب نو بولنا کڈا چنگا لگا اج رب نے مکے دے دن تے دن رہ کے رب نے راتاں مکے دیاں کو ود بڑا چھڑیا ہے اللہ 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 اکبر اللہ جناب خلیل الرحمان روئے فرمایا میرے سونیا اے تیرے آنسو بڑے ہی قیمتی نے اور میرے سونیا تیرا رونا میں بڑے ہی پسند لگا ہے تو ویکھ میں مکے نو بنانا کیا تو ویکھ میں مکے نو عظمتاں کی عطا کرنا اللہ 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 توجہ کرنا حضرات تیزی چلے گئے حضرت ابراہیم پیغمبر چلے گئے سیدہ ہاجرہ نے بچہ گود اندر لٹایا تے رب دا ذکر پیا ہوندا ہے میرا ایمان ایک نبی دی بیوی ایک نبی دی ماں ذکر تو بغیر نہیں رہ سکتی بیٹا گودی اندر تے رب دا ذکر شروع ہے بھوک لگ دی تے کھجوراں کھا لیندیاں نے پیاس لگ دی تے پانی وچ ستو کو کر کے پی لیندیاں نے بچے نو پیاس لگ دی تے چھاتی نال لا کے دودھ پلا دیندیاں نے اللہ گزردا گیا وقت گزردا گیا ایک وقت آیا پانی بھی مک گیا کھجورا بھی مک گیا تے ستو بھی ختم ہو گئے جدو سارا کچھ ختم ہو گیا پھر رب دی بندی نے بھکھیاں گزارا کیتا ویلیاں تے بھکھیاں رہ کر کے گزارا کیتا اللہ اکبر لوگو وہ ماں اپنا دکھ برداشت کر سکتی ہے پر ماں کول بچیاں دا دکھ نہیں ویکھیا جاندا اپنی بھوک تے برداشت کر لئی تے جو بچے دی کیفیت بن گئی چھاتی جو دودھ بھی ختم ہو گیا اور بچہ روندا پی گئے پر رو رو کر کے بچے دا برا حال ہوندا پی گئے ادھر ادھر نظر ماردیاں نے کو پانی لب جائے پر پانی نظر نہیں آندا پیا اب تک نوبت تو تک آ گئی بچے دا رو رو کر کے حالت خوشک ہو گیا ہے اور بچے دی آواز تک نہیں نکل دی پئی تے دل نو کلیجی نو رک پہ گیا کتے میں پتر کھول نہ بیٹھا کتے میں اپنے بیٹے تو اپنے ہاتھ نہ تو بیٹھا انج بیٹے نو زمین تے لٹایا تے دوڑ کر کے چڑھ گئیاں جناب صفا پہاڑی تے اللہ اکبر ادھر ویکھدیاں نے تے ادھر ویکھدیاں نے بھئی پانی لب جائے یا کو قافلہ جاندا نظر آ جائے نہ پانی لبیا نہ قافلہ جاندا نظر آیا فرد غم اندر دوڑ لگا دیتی تے دوڑ کر کے مربع تے جاندیاں پیاں نے میرے مالک نو دوڑنا اتنا پسند آئے ایک ماں دا بیٹے دی جدائی تے بیٹے دی محبت دی خاطر دوڑنا رب نے اتنا پسند لگا ہے فرمایا میری ہاجرہ قیامت دیاں کندھاں تک لوگ آندے رہن گے تیرے طرح دوڑ دے رہن گے ماں دا دوڑنا مینوں چنگا بڑا لگا ہے ماں دا بیٹے دی محبت دی خاطر تڑپنا مینوں پسند بڑا لگا ہے جدوں پہلی دفعہ اللہ تعالیٰ نے مینوں اتفاق
میرے ذہن اندر سیدہ ہاجرہ آ گئیاں، میں حاجیاں نو ویکھیا کوئی پانی پیندا پیا کوئی اپنے سر تے ڈولدا پیا ہے۔ میں آکھیا ربا میں قربان جاواں، ایک وقت سی میری ماں پانی تو ترس دی رہی ہے، ایک وقت سی میری ماں پانی تو تڑپ دی رہی ہے، اج اس ماں دی تڑپ دی برکت ہے کہ تو زمزم عام کر چھڈیا ہے۔ صفا تو مربع تے گئیاں، مربع تو پھر صفا تے آ گئیاں۔ اللہ والا کہندے کبھی یہ سمت جاتی تھی کبھی اس سمت جاتی تھی، خیال آ جاتا تھا بچے کا تو فوراً لوٹ آتی تھی۔ بچے دا خیال دوڑ کر کے آئیاں، دیکھا کی بنیا ہے میرے بچے دا، جدو ویکھیا پیراں دے قریب ترین ایک پانی دا چشمہ نکل پیا ہے، ایک پانی دا چشمہ نکل پیا تے چھیتی چھیتی چھوٹے چھوٹے روڑ چڑ دیاں نے اور چڑ کے تے کہوت دی شکل بنا دیاں نے، نالے خم دی کیفیت دے اندر اپنی زبان چ بول کے کہندیاں نے زم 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 زم، اے دا مانا جو رک جا پانیاں رک جا، پر رک جا میں اپنے بیٹے دے مندر پانی ڈال لواں، میری ننی چڑیا دا ہونٹ خشک ہو چکیا ہے، تشنا لب چڑیا کے منہ میں گر نمیاں آ جائے گی، تیرے دریائے کرم میں کیا کمیاں آ جائے گی، پر رک جا پانیاں۔ میرے پیغمبر فرماتے نے سیدہ ہاجرہ دی زبان تو نکل والا جملہ میرے رب نے اتنا پسند لگا، رب کائنات نے قیامت دیاں کنڈاں تک اس پانی دا نام زمزم رکھ چھڑیا ہے۔ فرمایا ماں اس زمزم لما شربنا، ہر نیک حاجت لے کر کے پین والے بندے دی میں ہر حاجت نو پورا کر چھڑا گا۔ اللہ تو کیوں حاجت پوری کرے گا دس تے صحیح۔ اللہ فرماتے ہیں حاجت کیوں نہ پوری کراں، جے دی تڑپ دی وجہ تو زمزم آیا ہے انہیں تڑپ کے ہی بڑا وکھایا ہے۔ اللہ اکبر اللہ، 24 گھنٹے پانی زمزم چل رہا ہے، لکھاں تے کروڑاں دی تعداد اندر لوگ لے کے آ رہے نے، پر پانی مکن اندر آندا نہیں آندا۔ اوے بد نصیبہ ماں دیا نہ فرمانا، زمزم ویکھ کے ہی ماں دا فرما بردار بن جا۔ اس زمزم اندر بھی چھپیے تے ماں دی ممتا چھپیے، اس صفا کے اندر بھی چھپیے تے ماں دی ممتا چھپیے، اس مربع کے اندر بھی چھپیے ماں دی ممتا چھپیے۔ تو ماں تو کیوں دور ہے، تو ماں دا کیوں دل دکھانے، آجا ماں دے قریب آجا، ماں باپ دی عزت کرو، اللہ کو اجر پاؤ گے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ جامع مسجد قدس اہل حدیث سمن آباد دے اندر 6 جولائی بروز اتوار بعد نماز تراویح انشاءاللہ میں درس قرآن اتھے انشاءاللہ دیواں گا۔ سارے دوست احباب تشریف لے کے آئے۔ جتنے مسلمان بیمار نے، ایک دوستری والدہ بیمار ہے، دعا کرنی اللہ تعالیٰ انہوں نے صحت عطا فرمائے۔ 11 جولائی دا خطبہ جمعہ یعنی اگلا خطبہ جمعہ جڑا آ رہا ہے، اپنی اسے مسجد دے اندر حضرت مولانا سید ولی اللہ شاہ بخاری صاحب لاہور تو تشریف لے آ رہے ہیں، وہ انشاءاللہ خطبہ جمعہ پڑھان گے۔ عید الفطر دا اعلان ہے، جس طرح کہ پچھلی دفعہ عید الفطر دی نماز میں ہی پڑھائی سی، اس دفعہ بھی انشاءاللہ 7:30 بجے عید الفطر میں ہی پڑھاواں گا انشاءاللہ۔ جامع مسجد عائشہ یعنی اس مسجد کے اندر
تراویاں مولانا قاری عبدالسلام عزیز صاحب دے شاگرد نے، وہ تراویاں پڑھا دے نے، اور ہن بھی جمعے دی نماز جڑی جماعت ہوئی کروان گے، سارے آیا کرو اور تراویاں پڑھا کرو۔ 8 جولائی بروز منگل بعد نماز تراوی جامع مسجد عمر دے اندر ابو بکر سلطان او درس قرآن سیول لائنز بہ جاؤ، کھڑے ہو گئے، بہ جاؤ اجے جمعہ مکہ نہیں، بہ جاؤ۔ ساتھیاں نو پتہ ہے کہ پچھلے رمضان المبارک دے اندر اسی بنگلہ گگیرا دے اندر ایک مسجد دا افتتاح کیتا سی۔ الحمدللہ اللہ دا شکر ہے، 1 سال پورا ہون تو پہلا مسجد بن گئی، کمپلیٹ ہو گئی، اور الحمدللہ او دے اندر جمعہ جاری ہے۔ ایک جمعہ اتھے، باقی جمعے ساریاں ساتھیاں نو پتہ ہے میں اتھے پڑھانا۔ مسجد دی ساریاں دوستاں نو دسیا سی، میں پھر وضاحت کر دیواں، 15 مرلے کل جگہ سی، جہدے وچوں 5 مرلیاں دے پیسے 1.5 لاکھ روپیہ وہ الحمدللہ تواڈے ہی تعاون نال، اللہ دی مدد نال وہ ادا ہو چکی ہے۔ تے 5 چوں 1.5 گیا، پیچھے کنے رہ گئے ہن تسی دسنا ہی نہیں، 3.5 جیڑا بولے وہی کنڈا کھولے، کنے رہ گئے 3.5۔ یہ رہنے نہیں چاہیے، 3.5 رہنا چاہیے، بولو نہیں، پریشان ہونے دی لوڑ کوئی نہیں، محبت کرو، پیار کرو۔ صرف 20 بندے انج دے کھڑے ہو جڑے 5-5 ہزار روپیہ اللہ دے اس گھر نال تعاون کرن گے، تاکہ جگہ دے پیسے نکلن، ڈولا نبڑے۔ اندرلے حال اندر مینوں تسی آ کے پیسے پکڑانے نے، نالے سلام لینا ہے۔ باہر بھائی طیب صاحب اینک والے ساتھی وہ کھڑے ہون گے، عورتوں والے پاسے چھوٹا بھائی شعیب ہوئے گا، اتنے جڑا حصہ ہے اتنے 2 بچے ریحان تے احتشام بھائی عبدالستار حکیم صاحب دے وہ ہون گے۔ لیاؤ بھائی ماشاءاللہ جلدی کرو، اٹھو۔ تواڈے مجمع چنج دے بندے بھی بیٹھے نے جنہاں میرے نال 25-25 ہزار دے وعدے کیتے نے، پر وہ وعدے پتہ نہیں کدوں پورے ہونے نے۔ جلدی کرو بھائی، اللہ اکبر اور زندہ باد۔ ساڈے ایک محترم بھائی نے 5000 روپیہ دیتا ہے، اللہ تعالیٰ انہاں دے والدین نو صحت تندرستی عطا فرمائے۔ محترم حاجی عطا الرحمان صاحب انہاں 25000 روپیہ اللہ دے گھر نال جڑا تعاون کیتا ہے، اللہ جزائے خیر عطا فرمائے۔ انج گل نہیں بننی، باہر میرے ساتھی کھڑے نے، وہ باہر میں جدا نام لیا وہ اتھوں لے لو، وہ دے کولوں پکڑ لو، جلدی کرو ماشاءاللہ، لیاؤ۔ تسی اٹھنا ہے، تسی آنا ہے، تے پھر گل بننی ہے، ایویں گل نہیں بننی۔ آجو ماشاءاللہ ماشاءاللہ، سارا کچھ سناواں گے، تسی کچھ کرو گے تو سناواں گے۔ لیاؤ، نہیں پھر حال جڑا میں کیا وہ کرو، میں سنانا شروع کر دیتا ہے، نہ سو جانا۔ لیاؤ جلدی کرو بھائی ساتھیو، اٹھ دے نہیں یار، تسی اٹھو گے تو گل بنے۔ چلو میں 5000 دی پابندی جڑی واجی صاحب نے واہ کی کہندے نے دھکا لا چھڑیا، تے او آپا قید ختم کر دینے ہیں۔ ہن اس قید تو ہٹ کے لیاؤ، جلدی کرو، جنے بھی لیا سکتے ہو جلدی لیاؤ۔ ماما بہن آگے گزارش ہے، ماما بہنوں نے پہلے بھی کمی کوئی نہیں کی، اس گل اندر شک کوئی نہیں، لیکن میں پھر بڑی آس لے کے، بڑی امید لے کے اپنی ماما بہنوں کے گزارش کراں گا کہ وہ بھی بڑھ چڑھ کے اللہ دے گھر نال تعاون کرن، نقدی دی صورت بھی کر سکدیاں نے تے زیورات دی صورت بھی کر سکدیاں نے، اللہ انہوں جزا دے۔ لیاؤ جلدی کرنے شروع کام، آؤ بھی آؤ جلدی کرو ماشاءاللہ۔ 2 بجے تو پہلا جماعت کھڑی کریں گے انشاءاللہ، ٹینشن نہیں لینی۔ ہجے 1:45 نہیں ہوئے، تھی کیوں گھبرا؟ آجو ماشاءاللہ۔
اپنے حاجی صاحب ایک چند نشار جڑے نے وہ والدہ دے بارے اولاد دے میں پیش کرنا، پر تسی بہنا نہیں، تسی ترے رہنا ماشاءاللہ، اللہ تن جزا دے۔ ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں، اپنے ماں باپ کا تو اچھا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا، اپنی جنت کو خدا کے لیے دوزخ نہ بنا، اپنی جنت کو خدا کے لیے دوزخ نہ بنا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا، باپ کے پیار سے اچھی کوئی نعمت کیا ہے، ماں کا چل جو سلامت ہے تو دولت کیا ہے، یہ ہے راضی تو نبی راضی ہے، راضی ہے خدا، یہ ہے راضی تو نبی راضی ہے، راضی ہے خدا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا۔ جڑے ساتھی رہ گئے نے وہ جدو نماز تو بعد آؤ میرے کو